لو جی، اک میں گل کرن لگا، قابلِ غور۔ اک بچہ سی، اوہنے ہولی ہولی جس ویلے ہوش سنبھالی، ہویا کوئی 18 کو سالاں دا، تے اوہ دھیان مارن لگ پیا، بندے کی کردے نیں پئے، حقیقت ویکھدا کی اے۔ اک بندہ جیہڑا اوہ جیب گھتدا پیا، اک بندہ جیہڑا دکان تے بہہ کے ہیرا پھیری کردا پیا، اک بندہ جیہڑا اوہ پٹواری لگ گیا، اوتھے ہیرا پھیری کردا پیا۔ ایہہ سارا جو کچھ ہے، اوہنے جس وقت ویکھیا تے اوہنے آکھیا، یا مولا، ایہناں کماں توں بچا مینوں، تے کوئی راہ ایسا دسو کہ میں نزدیک ہو جاں تہاڈے۔ اوہ خیال کر کر کے، کر کر کے اک درویش دے متھے جان لگا۔ اوہ درویش نوں آکھن لگا کہ میں دنیا ویکھی اے کی کردی اے پئی، تے مینوں کوئی راہ دس جے میں کوئی خدا دی ذات پاک دے نزدیک ہو جاں، ایہناں کماں توں بچ جاں۔ درویش آکھیا، پہلاں تے پتر اپنا ارادہ مکمل جیہڑا ہے، ایہہ پکا ہونا چاہیدا ہے، نسنا نہیں تے حکم مننا ہے، جو آکھنا ہے اوہ کرنا ہے۔ ٹھیک ہے جی۔ جو درویش آکھدا رہیا، اوہ مندا رہیا، جھوٹھ نہیں مارنا، ہیرا پھیری، ظلم نہیں کرنا، کسے نال دھوکا نہیں کرنا، کسے نال فریب نہیں کرنا۔ ایہناں چیزاں توں بچنا ہے۔ جو کچھ میں آکھنا، اوہ کم کرنا۔ آکھیا، جی ٹھیک ہے۔ حکم مندا رہیا، مندا رہیا۔ اک دن ایسا آیا کہ اک جگہ تے کھلوتا ہے تے کی ویکھدا ہے؟ ویکھدا پیا کہ جوڑا جاندا پیا، بی بی تے مرد، نواں نواں ویاہ ہویا اوہناں دا۔ ویکھ کے اوہدی دلیل بدل گئی۔ اوہنے آکھیا، 12-14 سال گزر گئے نیں، ایہہ سائیں نے چھڈیا اپنا وی درویش نے ککھ نہیں تے چھڈیا میرا وی کجھ نہیں۔ اج جا کے میں معافی منگنی تے میں آکھنا مینوں چھٹی دے۔ کیڈے حرام چ دنیا وسدی اے پئی۔ گیا، ویکھ کے آکھن لگا، بابا جی، میں ہن ٹر جانا، مینوں چھٹی دے چلو۔ آکھیا، کیوں؟ آکھیا، گل سنو، 12-14 سال گزر گئے نیں مینوں حکم مندیاں، دنیا کیڈے آرام نال پئی وسدی اے۔ تے چھڈیا اپنا وی ککھ نہیں او تے میرا وی ککھ نہیں او چھڈیا۔ میں ہن ٹر جانا، لبھا مینوں ککھ نہیں۔ آکھیا، اچھا، چل فیر انج کر، اک آخری حکم من لے۔ آکھیا، کی؟ آکھیا، دوانی لے تے جا بازار تے لیاویں مولیاں کدھروں دوانی دیاں۔ اوہ لیا کے چٹنی کٹ کے تے رات دا ٹکر پیا، اوہ دو دو گراہیاں لا لاں جے، جدھر تیرا دل آیا توں ٹر جائیں، جدھر میرا دل آیا میں ٹر جاں۔ آکھیا، ٹھیک ہے۔ ٹریا اٹھ کے، آکھیا، گل سن جا، اوہ لیاویں کسے بندے کولوں۔ تے درویش نے اوہدا اندر جیہڑا سی اوہ صاف کر دتا۔ جس وقت بازار وڑیا جا کے، آکھیا، کسے بندے کول لیاویں، کسے جانور کول نہ لیاویں۔ آکھیا وی کسے بندے کولوں لیاویں مولیاں، کسے جانور کولوں نہ لیاویں۔ جس ویلے گیا، ویکھیا، بڑیاں بڑیاں سوہنیاں مولیاں لگیاں تے سبزیاں دھوتیاں۔ اتے ویہندا تے کوئی گدڑ اے، کوئی بگھیاڑ اے، کوئی بلا بیٹھا اے، اوہنوں بندہ نظر کوئی نہیں آؤندا۔ سودا لین والے وی اونجے دے تے دین والے وی اونجے دے۔ حیران ہو گیا، آکھیا، یا مولا، اج کی ہویا مینوں؟ اج کوئی بندہ ای نہیں سارے بازار چ نظر آؤندا۔ جیوں ٹریا، جیوں ٹریا، جیوں ٹریا، اگے ویکھیا تے اک بابا بیٹھا آ۔ تے بڑا خوش ہویا ویکھ کے، آکھیا، سارے بازار چ اک بندہ نظریں آیا اے۔ سکیاں مولیاں تے سکے مالٹے لے کے بیٹھا آ۔ اوہ کون سی؟ اوہ حق حلال دی محنت کر کے کھان والا بندہ سی، انسان آدمی سی۔ اوہنے جا کے آکھیا، بابا جی، ایہہ دوانے دیاں مولیاں دیو۔ اوہنے اک دتی یا دو دتیاں، پھڑ لئیاں۔ آکھیا، بابا جی، میں اک گل پچھاں؟ ایہہ پچھ۔ اوہنے آکھیا، گل ایہہ پچھنی اے، میں اگے وی روز آؤندا ساں بازار، تے بندے ای بندے سارے نظر آؤندے سن، تے اج کوئی بندہ نظر نہیں آؤندا پیا سوا تہاڈے۔ ایہہ کی گل اے؟ سارے جانور ای نیں۔ اوہ جیہڑی اوہدی دلیل بدلی سی۔ بابے آکھیا، اپنے پچھے دھیان مار ہاں۔ جسے پچھے ویکھیا تے اوہنوں وی عجیب پوزیشن لگی۔ ویکھ کے تے کمبیا۔ آکھیا، بابا جی، میں وی ایہو کجھ ہاں؟ اوہناں آکھیا، او توں وی ایہو کجھ ای سیں۔ او جیہدے متھے لگا نا، اوہنے تیری پوچھل وڈھ کے تینوں انسان بنا دتا اے۔ ہے توں وی ایہناں دے وچوں سیں۔ فیر آیا تے سمجھ آئی اس نوں، میرے تے بڑا کرم کیتا۔ آیا پرت کے، آ کے تے ہتھ جوڑ کے تے معافی منگی۔ آکھیا، درویشا رب دیا، میرے تے بڑی رحمت کیتی آ۔ اوہ خیال چ بدلیا سی، اوہدا روشن سینہ ہو گیا سی تے اوہنوں اوہ جانور دسدے سن۔ اوہناں آکھیا وی مینوں کڈھ کے تے انسان بنا دتا توں، تیری مہربانی اے، بڑے کرم کیتے نیں میرے تے۔ آکھیا، افضل انسان ایں ہن توں، محرم، خلیفہ، ہمراز۔ خدا دی ذات پاک فرماندے نیں، اج افضل انسان بن گیا ایں۔ جا ہن جا کے بہہ جا تے رب رب پیا کر۔ اوہدا روشن ضمیر کر دتا۔